لوگوں کریم نبی دی بارگاہ دے اندر جس نے جو منگیا اللہ دے نبی نے عطا فرمائے. ہاں سرکار بڑے کریم نے، لجپال نبی نے، شانہ والے نبی نے. ایک بندہ نوا مسلمان ہویا، کریم نبی دے کول آیا، کلمہ پڑھیا، سرکار دا غلام بن گیا. تے سرکار دے کولوں کہندا لجپالا دے لجپالا میں تیرا کلمہ پڑھا، میں بڑا دوروں چل کے آیا، میرا گراں بھی دور، قبیلہ بھی دور، قوم والے تے خاندان والے بھی دور نے. سونیا میں جدوں تیرا دین تے کلمہ پڑھ کے جا رہا، سونیا مینوں کچھ عطا فرمانا، کچھ تحفہ دینا، تاکہ جدوں میں اپنیاں دے کول جاواں او ماں پوچھن نہ کتھے گئے تے میں انہاں نوں مثال دے کے دس دیواں میں اتنے لجپال نبی کول گیا. تے سرکار مسکرائے تے مسکرا کے فرمایا او میرے صحابہ ذرا میری گل سن دے جاؤ. لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونیا حکم دے دینا کی ارشاد فرماؤندے ہو. میرے سرکار نے فرمایا اے بندہ بڑے دوروں آیا میرا کلمہ پڑھنے واسطے، جاؤ جتنا دعا ٹاکیاں تے پہاڑاں دے درمیان فاصلہ ہے اتنیاں بکریاں تے اجڑ اکٹھا کرو تے میرے غلام کو تحفے دے اندر عطا فرما. تے میرے نبی پاک نے فرمایا اتنیاں بکریاں جڑیاں دعا پہاڑاں دے درمیان آندیاں نے ساریاں ایسا دے دیو. صحابہ کرام نے بکریاں اکٹھیاں فرمائیاں تے فرما کے غلام نو دتیاں. صحابہ کہتے نے مکے وچ آیا یا تے سارے کولوں غریب بندہ سی، جدوں سونے نبی دا غلام تے کلمہ پڑھ کے جا رہا ہے سارے کولوں امیر بندہ بن کے مکے چوں نکل کے جا رہا سی تے زبان تو نکلدا پیا سی اے کلمہ پڑھدا جا رہا ہے کہ فضل بلولا اور کیا چاہیے، فضل بلولا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا. اساں بھی کوئی نہیں چاہیے صرف کملی والیا تو راضی ہو جا، تیرا سونا خدا راضی ہو جاوے. تے ای دعا کرا کے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. ہر جرم پہ کرم، ہر خطا پہ عطا. کیوں دیا جی نہیں صاحب یہی گل ہے. ہر جرم پہ کرم، ہر خطا پہ عطا، اور رحمت مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ. اللہ ابو جال دشمن ہے نا سرکار، مٹھی باندھے کنکریاں دی آیا، گیٹے ہتھاں وچ پائے، روڑے پائے تے آ کے سرکار دے کول آیا تے آ کے آکھن لگا تسی آخنے ہو میں اللہ دا نبی ہاں، میں تاں منسا جے دسو میری مٹھی وچ کیویں، اے دسو میری مٹھی دے اندر کیویں. سرکار مسکرائے تے مسکرا کے فرمایا میں دسا تیری مٹھی وچ کیویں یا جو کوئی تیری مٹھی وچ او آپ ہی دسے میں کے ہاں. آکھن لگا اے گل ہوے تے پھر تے کمال ہی کمال ہوے. سرکار دا کلمہ پڑھن والے میرے تے تیرے لجپال نبی پاک نے اپنی پاک نگاہ ابو جہل دی مٹھی ول پائی. سونے دی نگاہ پین دی دیرے مٹھی دے اندر کنکریاں کلمہ پیا پڑھدیاں نے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ. کلمہ پڑھیا تے زور نال جنابلا نہرو نال غصے دے نال ہتھے وچوں مٹھیاں چوں جنابلا کھولیاں تے کنکریاں نوں تے بٹیاں نوں تلے سٹیا. آکھن لگیا معاذ اللہ انہاں تے بھی لگدا ہے محمد تیرا جادو چل گیا ہے. سرکار نے فرمایا نا نا میں جادوگر نہیں بلکہ میں اللہ دا سچا تے سچا نبی بن کے آیا ہاں، میں جادوگر نہ. پنجابی والے نے سرکار دی اے گل کیتی پتھراں دی کلمے پڑا جاندا اے، پتھراں دی کلمے پڑا جاندا اے، اڑ بولیاں نو بلا جاندا. پتھراں دی کلمے پڑا جاندا اے، اڑ بولیاں نو بلا جاندا اے. سکیاں کھجوراں اگا جاندا اے، گنگیاں دی گلاں کرا جاندا.